میرے مرشد حسین فرمیندے، میں راہب کیتے دعا منگنا، کرو نانا سائیں آمین اے۔ جے سائل خالی ول جاوے، بنی ہاشم دی توہین اے۔ اتنے تائیں پاک نبی نوں دتی جبرائیل تسکین اے۔ اک پتر میں لکھیا اے راہب دا، کیوں دل تیرا غمگین اے۔ میرے آقا حسین علیہ السلام نوں کربلا دا منظر یاد آیا تے شام دا منظر یاد آیا۔ میرے آقا حسین دی اکھاں چوں آنسو آئے تے میرے آقا حسین نے دوویں ہتھ مالک دی بارگاہ چ بلند کیتے۔ سید فرمیندا، اے رب العزت دربار، تیرے وچ تے دراز شبیر دا ہتھ اے۔ اے سائل شام دا وسدا اے، تیری کیا پریت تے پت اے۔ اج ہک ہک کر کے نہیں منگدا، زہرا دا جگر تے لخت اے۔ اے سائل شام وچوں آیا تے شبیر پیا منگدا ای ست اے۔ میرے آقا حسین نے راہب نوں ست پتر لے کے دتے تے او ست پتر نیں جیہڑے میرے آقا حسین دی راہ تے فیر دوبارہ ذبح ہوئے تے جنہاں نوں حسینی باہمن کہیا جاندا اے۔ تے جناب مولا حسین علیہ السلام نے فیر دوبارہ جناب انہاں نوں نویں زندگی دتی۔ جناب سید الساجدین نے۔